ہاں جی ابو جی، تے میں پٹھے وڈھ رہیا ہاں۔ ایان بھائی نے کہیا بھئی توں نا نال کھلار دے، جیہڑے نا تن دن تے پٹھے پانی چ وڈھے ہن اوڑھ کے۔ اج جیہڑا نا بہہ کے وڈھدے۔ پٹ مڑ پچھلے پاسے پٹے۔ مسے ریڑھی تے پڑساں۔ ڈیوٹی جیہڑی نا بڑی سخت ہے، شیرے ہو جا۔ تے بارش ہووے تے بھاویں دھپ ہووے، ایہہ تے مال ڈنگر کن وڈھنا ہی وڈھنا۔ بڑی مشکل نال بڑی کردا۔ اتے وی چلساں رکھاں۔ آ جا۔ مشکل نال چڑھائی کھوتی چڑھنی۔ چڑھ آئی۔ چل، چل، چل۔ اگا چڑھ۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ صبح صبح اسمان بالکل صاف ہے، اج بدل کوئی نہیں، کافی دن بارش ہوئی ہے۔ کھوتی ریڑھی پیڑ لئی ہے تے محمد ایان تے محمد فیضان تے میں چلے آں اسی اپنے ڈنگراں کان پٹھے لون، کیوں جو صبح صبح تھوڑے جیہے پٹھے پئے ہن تے انہاں نوں پا دتے نے۔ تے ہن پیلی چوں، کھیتاں چوں اسی پٹھے تازے نکل لے آنے آں تے نال جانی تے شکور بھائی وی آن والے نے۔ انہاں دا آخری پھیرا جیہڑا نا پٹھیاں دے اتے کھڑا ہے تے او وی آ رہے نے۔ جی لوکاں نے سڑک تے بنھ کے تے پٹھے پا دتے نے اچی تھاں تے۔ تے انہاں دے مکان جیہڑے ہن کچے ہن، پچھوں ساری کندھ دیوار جیہڑی ہے نا کھری کھڑی ہے تے کچھ دیوار انہاں دی گر وی گئی۔ چار دن توں بعد اج کھیتاں دے وچ پانی جیہڑے نے سک گئے نے۔ کھوتی تے واہنے دے پٹھے بھائی وڈھ کے لئی جاندا ہے کھیتاں وچوں۔ تے اسی وی ایہہ پٹھیاں نوں جا رہے ہاں۔ چل، سورج جیہڑا ہے نا اج 5-6 دن توں بعد چمکیا ہے، سورج اج سانوں نظر آ رہیا ہے۔ اج دھپ نکلے گی تے آڑنگ دی نکلے گی۔ تے ڈگا ریڑھا کدے گیا ہے؟ شفیع محمد کھوتی منگ کے، کھوتی ریڑھی تے پٹھے وڈھن جاندا پیا ہے۔ تے ڈگا ریڑھا ایندے کول آ، رستہ بڑا خراب پیندا بھئی پانی جتھے ایہہ کھڑے نے اتھوں ڈگا ریڑھا نہیں ٹپدا۔ تے کھوتی ریڑھی تے اچی جگہ تے کدے پٹھے سٹ کے تے اتھے مال نوں کھوائیسی۔ یعنی جگہ ہو جا۔ کھوتی ریڑھی وی تھیں سڑک تے بنھ لواں موڑ کے۔ بنھ لواں۔ جگہ سارا جگہ جیہڑی ہے۔ اللہ دے۔ چل پچھاں۔ کھوتی ساڈی بیک بڑی لگی ہے بھائی۔ اچھا۔ چل داتری کر۔ ہاں جی ابو جی، تے میں پٹھے وڈھ رہیا ہاں۔ ایان بھائی نے کہیا بھئی توں نا نال کھلار دے، جیہڑے نا تن دن تے پٹھے پانی چ وڈھے ہن اوڑھ کے۔ اج جیہڑا نا بہہ کے وڈھدے پئے آں تناں دناں توں بعد۔ تے بس دو اک تھویاں ہو گئیاں تے دو تن اک تھویاں ہور وڈھنیاں۔ اک تھبا میں وڈھ لیا۔ پٹھے بھارے بڑے ہوندے ہن جوار دے نا، تے زور تے چواویں۔ او تھبی اتے لا لویں مڑا۔ پہلے اگوں پٹ، مڑ پچھلے پاسے پٹے۔ مسے ریڑھی تے پڑساں۔ آ پہلے جوڑ رکھو۔ آ پٹھے جیہڑے ہن وڈھ لینے اساں۔ جانی ہوراں رہ چ کیتی ہے۔ جانی ہوری رستہ خراب ہے، انہاں دا جیہڑا ہے نا، او ڈگا ریڑھا نہیں آ رہیا تے او کل آون گے۔ بڑے بھارے پٹھے تے مگر کوئی تیلا پیا ہووے تے چائی لے، تے کپڑا ہی لئی آ، تے داتریاں وی تلا کر لئی آ بننے والا۔ ابو جی پٹھے لے کے آ رہے۔ پٹھے دی ڈیوٹی جیہڑی نا بڑی سخت ہے، شیرے ہو جا۔ تے بارش ہووے تے بھاویں دھپ ہووے، ایہہ تے مال ڈنگر کن وڈھنا ہی وڈھنا۔ بڑی مشکل نال پٹھے جیہڑا ہے نا بارش وچ کھیت دے نہیں گئی رے، کھوتی ریڑھی کھب جاوے۔ تے مسے تن تے اپڑیاں۔ ایتھے کپڑا رکھنا چاہاں۔ تسی بہہ جاؤ، میں گھاہ کر لواں۔ اگاہ بڑا اوکھا ہوندا پیا بنے توں نا۔ اے چھوٹا چھوٹا تے ہے دعا، کنی جگہ تھلوں بنا وی ہویا۔ تاں کر کے بڑا اوکھا ہوندا پیا وڈھدے پیاں۔ ایان بھائی تے ابو جی جیہڑا نا گھاہ جوڑ رہے نیں۔ ابو جی جیہڑے نا اسی مدد کرا رہے ہاں، نال نال اپنا فرض وی ادا کر رہے ہاں۔ ایان بھائی جیہڑا نا تھبی چائی لیندا۔ ایان بھائی ہیٹھوں ڈگدے آندے نیں سارا گھاہ یار۔ ضائع کردے آندے نیں، اتنی محنت نال آپاں وڈھیا ہے۔ تیرے نال ابو گھنا کاٹ لیا۔ برابر ہی کیتا یار۔ آ مگروں مٹھ ڈگی، او چا لیا۔ ابو چا لیا۔ بدل جیہڑا نا مڑ مکھ گئے۔ ہاں جی، چھوٹا چھوٹا گھاہ۔ سورج نکلیا ہا، پر مڑ بدل چھا گیا سارے اسمان تے۔ اللہ ذات پناہ دے ہن بارشاں۔ پسینے نال بھج گیا سارے۔ حبس ہے نا، حبس دا مہینہ۔ ساون تے بھادروں۔ چل ابو جی، پھد۔ ہاں، تے ادھا اج بندہ کر لیا، تے ادھا کو دھمی کرنا۔ اتنا بڑا۔ نہیں تو آج۔ نہ، چھڈ دے۔ چھڈ۔ ضد بڑی کردا۔ اتے وی چلساں رکھاں۔ ٹھیک ہو گیا۔ لا جا کے۔ ہٹ۔ ایتھے، لے۔ مان لو تے جیہڑا نا بدل فیر چھا گیا نا، دھپ اگے نکلی آئی تے دھپ جیہڑی نا فیر ختم ہو گئی، بدل اگوں آ گئے سورج دے۔ تے ایان بھائی جیہڑا نا ریڑھی لئی آندا، ابو جی نے کہیا بھئی توں اتے چڑھ بہو۔ بڑی جیہڑی نا مشکل نال چڑھائی کھوتی چڑھنی۔ چڑھ آئی۔ چل، چل، چل۔ اگے چڑھ تلا، ڈگدا پیا۔ ہاں، چڑھ گئی، چڑھ گئی، آ جا۔ پٹھے لا کے اسیں پیڑا آنا تے پہلے پانا ہے گھاہ۔ کیوں جو ایہہ کرارا منہ کر لیا پشوآں تے مڑ تے جوار چنگی طرح کھاسن۔ اس واسطے پہلے گھاہ ونڈ کے گھنے آں۔ تے ریڑھی اندر لا چلو یار، چین کھول۔ پٹھے ٹھہر کے پساں، نالے موسم اتوں پتہ لگ جاسی، اندر سولنگ تے پساں۔ بس، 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 ایتھے کھل دے، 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 میں تینوں آکھیا ایتھے کھل دے۔ اگے کھوتی نہیں جانی چاہیدی۔ او تلا میں آکھیا بھئی پچھلے ٹائم پساں ایتھے سولنگ تے، موسم خراب ہو گیا تے تلا ہی خراب ہو جانا۔ تے پٹھے ایان لا رہیا تے میں تھوڑے جیہے پشو نوں پایا تے باقی دے ایتھے پانے۔ تے اج دا ولاگ کرنے ایتھے ہی ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا تے سانوں دعاواں چ یاد رکھنا ہے۔ تے کل ملاں گے اسی تہاڈے نال نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔